شہباز ابا، تیرے نال میرا وعدہ تھی گیا، میں تیرے توں معافی منگدا، اپنی سوانی توں۔ اج توں بعد میں شک کائنا کریساں، ہک موقع ڈے چا میرا پیو، زندگی وچ میں کائنا شک کریساں۔ ابا، ہک موقع دے دے اینوں ہور۔ بس گل میری یاد رکھیں، جیہڑا شک ہے نا، ایہہ گھراں دے گھر برباد کر دیندا ہے۔ جے توں کوئی ویکھیں اکھ نال، تے میری دھی مار گھتی۔ سندا پیا؟ جے کیتی توں ہن کوئی بکواس، تے میں توں جاندا نہیں۔ چل ابا جی، ڈیکھ ہن تے کھیل پو۔ مسات، تیرا کیا حال ہے؟ میں ٹھیک ہاں مسات، توں ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں۔ چل آ بہہ۔ مسات، کیا حال ہے؟ میں ٹھیک ہاں، توں ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں۔ مسات، گھر والا ٹھیک ہے؟ مسات، باقی تے او ٹھیک ہے، لیکن او نا شکی بڑا ہے۔ ہن تیرا ابا جیہڑا ہے، اس رشتہ منگیا میرا، لیکن وت قسمت ویکھ نا، میری شادی دے ہو گئی۔ اچھا۔ میرا وی نکاح ہو گیا ہے، جو کم کریندا ہے، اللہ کریندا ہے۔ اے لو، ول کوئی نہ کوئی مصیبت آئی بیٹھی ہے۔ سمجھ نہیں آندی، میں رن گھن آیا، شوریہ رائے لے آیا، سارے دے پیکے آ ویندے نے اینوں ملن، میرے پچھوں تاں کوئی نہیں آندا۔ ایہہ ہن کیہی ڈین آئی بیٹھی ہے۔ میں تیرے نال ناراض ہاں، توں نکاح تے مینوں سدیا ہی نہیں۔ آؤ سائیں، ہن کوئی نویں آفت آئی پئی ہوئی، ہاں؟ شکر ہے توں آ گیا، میں تیرا انتظار کریندی بیٹھی ہاں۔ میرا مسات آیا بیٹھا، جا کے بوتل لے کے آ۔ تیرا مسات ہے کہ پیر ہے پیا؟ نہیں پیندا، بوتل نہیں پیندا۔ تے تمیز نال مرو کوئی، او کوئی بنگلہ دیش پرنیجی ہوئی ہے؟ ہیں؟ او کیہڑا ساؤتھ افریقہ گئی ودی ہے بھئی، 700 کلومیٹر ہے، ہر دوجے دے آ ویندے وے گھر، تہانوں کوئی کم کائنی؟ چل دفع تھی ونج، اج توں بعد اتھے نہ آیا کر۔ تمیز ہی کوئی نہیں تہانوں، بدتمیز نہیں ہوندا تاں۔ میرا کوئی سکا اج توڑی آیا نہیں، پچھوں بھج پوندے وے۔ چل دفع تھی ونج، ڈیہدا کھڑا جی۔ توں اپنے سکے نال بنا کے رکھی ہوئی کوئی نہیں ہے۔ میرا جیہڑا کوئی رشتہ دار آندا، دھکے دے کے باہر کر تمیز نال گل کر، میں تینوں آہدا پیاں، اج توں بعد اتھے کوئی آیا نا، میں تیری لت بانہہ بھن دیونی، تمیز نال رہی کر۔ چبل جئی نہیں ہوندی تاں۔ ہر روز کوئی نہ کوئی تیرا سکا آیا کھڑا ہے۔ چنگی میں تیرے نال شادی کر لئی ہے۔ وت مہمان آ جاندے نے، انہاں نال ایہو جیہا سلوک کریندا ہے۔ او مہمان آ ویندے نے، فلکے ہوراں دے گھر کیوں نہیں کوئی ویندا؟ فلکے دی رن جو بے سری ہے، میری رن تھوڑی سوہنی ہے، سارے سکے پچھوں آ ویندے نے۔ چل اندر ونج توں، پیر نہ کھڑی کر۔ ہر روز کوئی نہ کوئی آ ویندا، میرے پچھوں تاں کوئی نہیں آندا۔ سمجھ تماشا بنا لیا انہاں ساری گل دا۔ آؤ جی، سنجے دت صاحب ہوری آ گئے ہن۔ او ہیلو، کہ منہ چے ودے وے؟ ہاں، ملویر میں ملنا۔ تے تیری ملویر تے میں کے کراں؟ ونج، کم کر۔ چل ونج، ونج، ونج پراں۔ چل، چل ونج پراں۔ کوئی شرم حیا تینوں ہے یا کوئی نہ؟ کملا بھولا جیہا ہے، ہن اوندے نال ہی لڑن ہو گیا توں۔ توں تے ہر گل تے شک کرن ہو جانا ہے۔ ہاں، اے کملا بھولا جیہڑا تینوں انج کر تے ملدا پیا، او تینوں تمیز کیا نہیں؟ بھا لینا میں تیرے پیکاں نوں۔ اج توں بعد اتھے کوئی آیا، میں اوندی لت بھنیساں تیری۔ چل ونج، چل ونج پراں۔ ہلکا ہویا رہنا ہر ویلے۔ میں ہر ویلے ہلکا ہویا رہنا۔ ہک مال ڈنگر دی کراں، ایندی کراں۔ مال دا گال ہی اوویں پیا ہے۔ السلام علیکم۔ اوئے آ بھئی چمکیلا بھرا، پویوں سلام دعا تے کیوں، اج کل کدھر آنا یار، نظر ہی نہیں آندا۔ جدن دی شادی ہوئی ہے، پویوں نظر ہی نہیں آندا۔ خیر ہے تے ہار لینے، اج منہ اونج تیرا غصہ غصہ۔ اے نا، اے موٹر سائیکلاں دی لائن کیوں لگی یار کھڑی ہے؟ بارش آئی ہوئی ہے نا، تے او اگلی بھانی والے نا۔ ہاں۔ او اتھے کھلار کے تے اگے راہ کوئی نہیں۔ راہ کڈھ۔ ہاں۔ اے ہی ہن توں میرا بھرا۔ میں بھرا تے کوئی شک ہے؟ تیرے توں ہن کیہی گل لکاواں؟ نہیں، نہیں، گل کر توں۔ شادی تاں کر کھڑا شوقاں دی۔ ہاں، ہاں۔ بھئی سوہنی ہے میری سوانی۔ جی، جی۔ اچھا، حالی میں گھر گاہ دی کرن ویندا تے کہہ لے اوندا ملیر آیا بیٹھا ای، کہہ لے اوندا مسات آیا بیٹھا ای، کہہ لے کوئی آیا بیٹھا ای، کہہ لے کوئی آیا بیٹھا ای، میں تاں بڑا تنگ ہویا کھڑا۔ او کرماں والیا، رشتہ دار آندے رہندے نے یار، انہاں دے آ گئے چھوہر دے رشتہ دار، نویں نویں جو اوہدی شادی ہوئی ہے، سکھ توں آ ویندے یار۔ او میں کہے دے گھر کداں گیا جی، او میرے گھر کیوں آندے؟ اللہ دے بندے، جیہڑا ہوندا نا شک، اے وڈے وڈے گھر تباہ کر چھوڑیندا، وڈے وڈے رشتے تباہ کر چھوڑیندا۔ اے شک ہے۔ کملا جی ہوندا آیا ملیر، گلکھڑی پا تے ملدا پیا، حالی میں شک نہ کراں۔ او، موبی۔ موبی دی گل کریندا پیا۔ ہاں۔ یار، ملنگ جیہا بندہ ہے۔ او درویش جیہا بندہ ہے۔ او توں بے وقوف تے نہیں یار چمکیلے۔ اوہدی گل تے یار واہ پے۔ میں داد دینا تیرے ذہن نوں۔ او بھائی جان، تینوں پتہ ہووے تاں میرے گھر کوئی نہ آوے۔ باقی ہک میں تینوں دسینا، توں بھرا سدیا ہے نا۔ ہاں۔ جیڑھا او گھر ہے نا، ہاں۔ بابا ہیلمٹ، اچھا گھرانہ ہے۔ ہاں۔ چھوہر وی پڑھی لکھی ہوئی، سلجھی ہوئی۔ تینوں اگر دے چھوڑیے نا انہاں، تے یار قدر کر انہاں دی۔ اے شک نہ کیتا کر۔ سیانے او آہدن، اکھیں نال ویکھیوے، کنوں سنیوے، اس گل دا اعتبار او مرے، اکھیں نال ہی ڈیہدا کھڑاں، کناں نال ہی سندا کھڑاں۔ میرے گھر بہرحال کوئی نہ آوے، میں ہن کوئی آیا نا، میں توں ڈیکھیں اپنی رن دیاں لتاں بنھ ڈیساں، کیڑھا ہن سکا آیا، انہاں دیاں لتاں بنھیساں۔ چمکیلیا، ٹھڈے دودھ نوں پھوک کے نہ مار۔ میں جو تینوں آہدا پیا فیملی اچھی ہے، کوئی ملن آ ویندا تے یار پیار نال ہر گل۔ او مرے، تے تیرے گھر کیوں نہیں آندا کوئی؟ ہر بندہ میرے گھر آندا، تیرے گھر تاں میں کڈاں نہیں ڈٹھا، تیرے گھر تاں کڈن ہی آئے یا وٹے آئے یا بارش آئی ہے۔ چمکیلیا، ٹھڈے دودھ نوں پھوک کے نہ مار۔ سوانی تینوں چنگی نیک تے اچھی لبھ گئی۔ شک جیڑھا نا، او بڑے بڑے گھر تباہ کر چھڑیندا ہے۔ شک نہ کیتا کر، چنگی تیرے توں صلاح لئی اے۔ ہن کوئی آیا میں اوہدی لت بانہہ بنھ ڈیساں۔ جنے شک نہ کیتا کر، شک نہ کیتا کر۔ باقی تیرے اپنا یار نصیب، بے وقوف ہے، بڑا شک کر کے چنگا بھلا گھر بنیا سی، اے ونجیسی بے وقوف کس طرح۔ کیڑھے عذاب تے پھس گئی آں میں تاں۔ جیڑھا ہی کوئی آندا اے، اسے دی بے عزتی کر کے واپس بھیج دیندا اے۔ کیہدے ابے نے میری اتھے شادی کرا دتی اے؟ نہ میں کوئی گھر دے آ جان، نہ انہاں نوں مل سکدی آں۔ انا شک کردے۔ اے ابا آ گیا، اے نہ ہووے ابے نوں وی چک دیوے۔ ابا تے ویسے ہی سخت ہی بڑا اے، اللہ ہی خیر کرے۔ سونیا۔ ہاں جی ابا۔ پتر، باہر آویں نا۔ جی ابا۔ کی حال ہے ابا؟ ٹھیک ٹھاک ہو؟ ہاں جی، ٹھیک ہی ہاں۔ سنا، اچھا تعاون کر رہیا گھر والا تیرا؟ اچھا ٹائم پاس ہوندا پیا میرا پتر؟ ابا، ہن تینوں میں کی سناواں؟ میری کوئی نہیں زندگی اتھے چنگی۔ او میرا مسات آیا، اونوں وی چک کے باہر کڈھ چھوڑیا سو۔ مڑ او میرا ملویر کملا بھولا آیا ہے، اوندی وی کتے والی کر کے باہر کڈھ دتا اے سو۔ نرا شک کردا میرے تے، میں کی کراں؟ جیڑھے ہی اپنے رشتے دار مینوں ملن آئے، ساریاں نوں کٹ مار کے باہر کڈھ دیندا ہے۔ ایہدی اے جرأت کہ پہلے بلی بن کے آیا تے ہن شیر بنیا کھڑا۔ ابا، مینوں کٹیا وی سی۔ اس شیر دی پوچھل میں ہیٹھاں نہ کراں تے مینوں ہیلمٹ کاہے آکھنا؟ او ہے کدے کمینہ؟ ابا باہر نکلیا ہویا ہے، پتہ نہیں کدے۔ اچھا، باہر۔ مینوں تے سکون ہی چنگا ہے، باہر ودا رہوے۔ جس ٹائم گھر آندا ہے، میرے نال لڑن ہو جاندا ہے۔ ہک واری آون دے، اینوں میں دسیساں کہ میں کے شے آں۔ میرا پتر، میرے دماغ چ ہک گل ہور آئی ہے۔ کیڑھی ابا؟ توں چا سامان تے تیاری کر، چلیے۔ اگے کھاندی رہی ہے تے ہن ہی گھر بیٹھی رہویں تے کھاندی رہویں۔ میں مر کوئی نہیں وینا۔ اٹھی بیٹھی ہے، سامان چا۔ اینوں پتہ لگسی میرا ہن۔ ہاتھی دے دند وکھاون والے ہور تے کھاون والے ہور ہوندے۔ چلیے ابا۔ اٹھی میرا پتر۔ السلام علیکم ابا سائیں۔ وعلیکم السلام ہی ہے، تے پراں ہو کے گل کر۔ کے خیر ہے ابا، تے توں سونیے کڈے کپڑے شپڑے چائی وینی ہے؟ اے میری دھی ہے تے میں اینوں اپنے گھر لئی ویندا۔ اے ہن میرے گھر رہسی۔ تے اتھے ابا اینوں کیڑھی پریشانی ہے پئی؟ اوئے الو دا پٹھا، توں کوئی ساڈا رشتے دار، ہک کملا آیا تے توں اس تے شک کیتا ہے، ہک دوآ دا مسات آیا، اس تے توں شک کیتا ہے۔ شک، شک، اے شک اپنے کول رکھ۔ چل میری دھی۔ اوئے ابا، شک کے کراں ہر روز؟ او کھڑ ونج، توں ہی 2 منٹ کھڑ ونج۔ ہر روز جو ابا آویں تے دس میں شک نہ کراں تے کے کراں؟ چنگی پئی شادی تھئی ہے۔ تہاڈا رواج کچھ ہور ہے، ساڈا رواج ہور ہے۔ اساں پیار رکھنے آں، دنیا پیار دی، محبت دی۔ آ گئی سمجھ؟ کرختی تے سختی دنیا نہیں۔ میں اتھے نہیں رہن دیونا۔ اے ابا، مہربانی کر، ہن میں تینوں آہدا پیاں، بس توں رہون ڈے۔ کھلی ہے توں؟ تے جیڑھی میری بے عزتی کرے نا، کتے والی تے میرے گھر ہوندی ہے، کوئی عزت کوئی نہیں میری ابا۔ ابا، مینوں ہن سمجھ آ گئی ہے۔ میرا بھرا نہیں راکٹ؟ ہاں۔ اگلی وار مینوں اسی سمجھایا، لیکن ہن میری اکھیں کھل گئی کہ شک واقعی وڈے وڈے گھر خراب کر دیندے۔ اج توں بعد ابا تیرے نال میرا وعدہ تھی گیا، میں تیرے توں معافی منگدا، اپنی سوانی توں۔ اج توں بعد میں شک کائنا کریساں، ہک موقع ڈے چا میرا پیو۔ زندگی وچ میں کائنا شک کریساں۔ ابا، ہک موقع دے دے اینوں ہور۔ بس گل میری یاد رکھیں، جیہڑا شک ہے نا، ایہہ گھراں دے گھر برباد کر دیندا ہے۔ جے توں کوئی ویکھے اکھ نال، تے میری دھی مار گھتی۔ سندا پیا؟ جے توں کیتی توں ہن کوئی بکواس، تے میں توں جاندا نہیں۔ چل ابا، تے دیکھ ہن تے کھیل پو۔ اپنے گھر وسو، میں ایڈا چول نہیں۔